ان اہل بیت رضی اللہ عنہم اجمعین علیہم السلام دا تذکرہ کراں، او لوگ جڑے آندے نے اہل حدیث اہل بیت نہیں مندے، وہابی جی اہل بیت دا تذکرہ ہی نہیں کردے، خاص کر جی یہ مولا علی نو نہیں مندے۔ میرے مجمع اندر اللہ دے فضل و کرم نال اہل سنت اہل حدیث بھی موجود نے، بریلوی بھائی دیوبندی بھائی بھی موجود نے۔ آج دے خطبہ جمعہ دے بعد انسان یہ فیصلہ کرنا ہے کہ حقیقت دے اندر نبی دے اہل بیت دی شان بیان کون کردا ہے۔ آج فیصلہ کرنا ہے، ساریاں غلط فہمیاں تے سارے بھلیکھے اج دور کر دیں گا انشاءاللہ۔ کہو انشاءاللہ۔ آج پتا کرنا ہے کہ مندا کون نے، اسی تے الحمدللہ نبی دے پیارے صحابی ابو بکر صدیق تو لے کے ادنا تو ادنا صحابی تک، اور ہر اہل بیت دے فرد ادب و احترام کرنے ہاں۔ اسی نہیں مندے، اے ہن دھیان کریا دے ذرا، میرے مجمع اندر کنے ایسے میرے بھرا، میرے بیر، میرے دوست، میرے بزرگ تشریف فرما نے کہ جنہ دے نام علی نے یا جنہ دے نام نال علی لگدا ہے، اونجے موجود نے نا۔ میری مسجد اندر کنے میرے ویر ایسے موجود نے جنہ دا نام حسن یا نام نال حسن لگدا ہے، کنے میرے بھرا موجود نے کہ جنہ دا نام حسین ہے یا جنہ دے نام نال حسین لگدا ہے۔ تو کرنا جرأت، ہمت کرنا، دکھا اپنے امام باڑے وچوں ایک ایسا بندہ جدا نام ابو بکر ہوئے، کیوں جی وکھا سکتا ہے؟ ایک بندہ ہی وکھا جدا نام عمر ہوئے، جدا نام عثمان ہوئے، جدا نام معاویہ ہوئے۔ گھران اندر ساڑیاں ماما پینا موجود نے، جمعہ بھی پڑھن آئیاں نے، ساڑیاں کنیاں بہنا بیٹیاں ماما دے نام فاطمہ نے، کسے دا نام خدیجہ، کسے دا نام زینب ہے۔ تو اپنے خاندان وچوں ایک بی بی ایسی دکھا، ایک عورت ایسی دکھا جدا نام عائشہ ہوئے، جدا نام حفصہ ہوئے۔ من دے آپ نہیں الزام میرے دے، فتمے میرے دے۔ آئیے اللہ دا قرآن سماعت فرمائیے اور اہل بیت دی عظمت تے شان سماعت فرمائیے۔ اولی انما یرید اللہ لِيُذْهِبَ عَنكُمُ الرِّجْسَ أَهْلَ الْبَيْتِ
وایو تہرکم تطہیرا. ذرا سارے کہو نا سبحان اللہ. جن قرآن نال پیارے تے اہل بیت نال پیارے ذرا وہ کہے سبحان اللہ. پروانے ہوں قرآن دیو گل سن لو ذرا. اللہ فرماندے نے بے شک اسا ارادہ کرن آئے نبی دے اہل بیت وچوں, نبی دے اہل بیت تو اسی گندگی نو دور کر دئیے, نبی دے اہل بیت تو اسی ناپاکی نو دور کر دئیے, نبی دے گھر والیاں تو اسی نجاست نو دور کر دئیے. پروانے او قرآن دیو میں صدقے جاواں میں قربان جاواں. اللہ نے مینوں حکم دیتا ہے خبردار سلمان گناہ دے قریب نہ جائیں, نہ پاکی دے قریب نہ جائیں. اللہ نے آکھیا شیخ نام اللہ جمعہ پڑھنا ہے خبردار گناہ دے قریب نہ جائیں, بابا صادق گناہ دے قریب نہ جائیں, اور ہندیاں والے ہو گناہ دے قریب نہ جایا جے, قصور والے ہو گناہ دے قریب نہ جایا جے, اور پاکستان والے ہو گناہ دے قریب نہ جایا جے, اور پیرو گناہ دے قریب نہ جایا جے, اور مولویو گناہ دے قریب نہ جایا جے, اور امامو گناہ دے قریب نہ جایا جے, بخاری گناہ دے قریب نہ جائیں, مسلم گناہ دے قریب نہ جائیں, ترمذی او گناہ دے قریب نہ جائیں, ابو داؤد گناہ دے قریب نہ جائیں, امام نسائی گناہ دے قریب نہ جائیں, ابن ماجہ گناہ دے قریب نہ جائیں. پیر جلانی تو بڑا بڑا ولی ہے, ولیاں دا ولی ہے, پر گناہ دے قریب نہ جائیں. امام ابو حنیفہ جی گناہ دے قریب نہ جایا جے, امام شافعی جی گناہ دے قریب نہ جایا جے, ابن حنبل جی گناہ دے قریب نہ جایا جے, امام مالک جی گناہ دے قریب نہ جایا جے. ایتھے تک میرے ور رب نے ساری کائنات نو آکھیا خبردار دنیا والیو گناہ دے نیڑے نہ جایا جے. جدو واری آئی مولا علی دی, جدو واری آئی نبی دے اہل بیت دی, جدو واری آئی امام حسن دی, واری آئی امام حسین دی, واری آئی امی عائشہ دی, واری آئی امی خدیجہ دی, واری آئی نبی دے اہل بیت دی. رب نے کیا خبردار گناہ سن لے کن کھول کے میرے نبی دے اہل بیت دے نیڑے نہ جائے. سانو رب نے آکھیا گناہ دے نیڑے نہیں جانا. کیوں جی سانو رب نے کی گیا ہے گناہ دے نیڑے؟ اچھی بولو یار گناہ دے نیڑے, سارے بولو گناہ دے نیڑے نہیں جانا. تے رب نے آکھیا اے گناہ اون جاستے اون پاکیے خبردار کن کھول کے سن لے, جتھے مرضی پونک دی پھر جتھے مرضی جا, پر میرے محمد دے اہل بیت دے نیڑے نہ جائیں. صلی اللہ ہو اچھی کہو یار صلی اللہ ہو. جویں بارش پے گئی تسی وی نال ٹھنڈے ہو گئے, ذرا کہو نا صلی اللہ ہو علیہ وسلم. پروانے قرآن دیو اللہ فرماندے نہیں انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. دعا کرو اللہ یار ساڈے ملک دے حال تے رحم کرے. جمعے کا ٹائم میرا بتی چلی گئی, دعا کرو اللہ سارے حال سے رحم کرے. یہ مصیبت ہے جدو جمعے کا ٹائم ہونا نا, جدو جمعہ پڑھایا جانا ہے بتی بھی ادو ہی جانی. یہ مسلمانوں کی حکومت ہے. اللہ اکبر. اللہ ہدایت عطا فرمائے. پروانے ہو قرآن دے ہو گل سن لو ذرا. اہل بیت دی عظمت سناواں, اہل بیت دی شان سناواں. اللہ فرماندے نے اساں گناہ نو اہل بیت تو دور کر دیتا ہے, اساں ناپاکی نو اہل بیت تو دور کر دیتا ہے. اللہ فرماندے نے اساں
تطہیر نو اسا پاکی نو اسا طہارت نو نبی دے اہل بیت واسطے پسند فرما لے آئے۔ کھڑیاں والے ہو پروانے ہو تسی جمعہ پڑھن آئے ہو کیوں آئے ہو؟ میں جنوں بھی پوچھیا وہ آندا میں طہارت لبدا پھرنا، میں مولویاں نو پوچھیا آندے نے سی طہارت لبدے پھرنے آ، پیراں نو پوچھیا آندے نے طہارت لبدے پھرنے آ، ساری کائنات نو میں آکھیا ساری کائنات آندی اے طہارت لبدے پھرنے آ، تے میں طہارت نو پوچھیا طہارت دے ذرا تم ہی دسنا تو کنوں لبدی پھرنی اے؟ طہارت آندی اے ساری کائنات مینوں لبدی پھردی اے، تے میں طہارت نبی دے اہل بیت نو لبدی پھرنی آ۔ شان سنا وا اہل بیت دی، عظمت سنا وا اہل بیت دی، شان مقام سنا وا۔ صدقے جاواں حضرت سعد بن ابی وقاص آخو رضی اللہ تعالی، آج انشاءاللہ حدیث سے حدیث سنانی ہے، قرآن بھی سنانے حدیث بھی سنانی ہے انشاءاللہ۔ حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالی نو بیان کر دے نے، جدوں ایت آمینہ تے لال علیہ السلام تے نازل ہوئی، ندعو ابنانا وابناکم، نبی پاک علیہ السلام نے جناب علی نو بلایا، جناب فاطمہ نو بلایا، حضرت حسن نو بلایا، حضرت حسین نو بلایا، رضی اللہ عنہ مجمعین، میرے آقا ان چارا نو بلا کے فرما دینے اللہم ہاولا، مسلم دی روایت ہے، اللہم ہاولا اہل بیتی، اللہ انہاں سارے نو اہل بیت وچ شامل کر لے، پروانے او قرآن دیو ایشا تے پہلے اہل بیت ہے۔ کیوں؟ ایشا میرے نبی دی بیوی ہے تے بیوی تے ہندی اہل بیت ہے۔ کیوں جی؟ آپا ایک دوسرے نو ملن جانے ہیں، سب تو پہلے کی آنے سناؤ جی، گھر والیاں دا کی حال ہے؟ آنے ہیں نا، تے گھر والیاں وچ بیوی ہے کہ نہیں؟ ایماندار نال دسیا جی، کیوں جی ہے کہ نہیں؟ اور بیوی ہے کہ نہیں؟ بیوی تے سب تو پہلے وے، اللہ نے قرآن چ کی آکھیا ہے، آواز آندی اللہ فرماندے نیا نساء النبی لستن کآت من النساء ان اتقیتن فلا تخضان بالقول فیطمع الذی فی قلبی مرض وقلن قولا معروفا وقرن فی بیوتکن ولا تبرجن تبرج الجاہلیۃ الاولی واقعن الصلاۃ وآتین الزکاۃ وآتین اللہ ورسولہ انما یرید اللہ ليذهبنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا واذكرن ما يتلى في بيوتكن من آيات الله والحكمة إن الله كان لطيفا خبیرا۔ رب کائنات نے پڑھے لکھے طالب علم تشریف فرمانے،
پہلے رب نے مؤنث دے سیگے بولے، بعد اندر بھی رب نے مؤنث دے سیگے بولے، جمع مؤنث دے وچکار رب نے تو سیگے جمع مذکر دے بولے نے، مطلب کی ہے؟ اصل وچ گل اے وے، او بیوی تے ہوندی اہل بیت، خدیجہ تے پہلے ہی اہل بیت، عائشہ نبی پاک دی بیوی ہے او تے پہلے اہل بیت، حفصہ نبی پاک دی بیوی ہے او تے پہلے اہل بیت، ماریا کتیا نبی پاک دی بیوی ہے او تے پہلے ہی اہل بیت، ام حبیبہ، ام سلمہ، جویریا، صدقے جاما سودا، اے رضی اللہ عنہم اجمعین، اے نبی پاک دیاں بیویاں نے، مومنہ دیاں ماواں نے، اے تے پہلے ہی اہل بیت نے، رب نے دو سیگے جمع مذکر دے بول کے رب نے آکھیا اے میرے علی، اے میرے حسن، اے میرے حسین، تسی وی میرے نبی دے اہل بیت وچ شامل ہو جاؤ۔ اگلی حدیث سناوا، روایت دی راویہ اما جی عائشہ صدیقہ، جڑا ماں دا پتر ہے او دے کہے نا اچھی یار اچھی، رضی اللہ تعالی انہا، اے کون عائشہ، عالم عائشہ، کون عائشہ، فاضلہ عائشہ، کون عائشہ، قرآن دی قاریہ عائشہ، اے کون عائشہ، تو ہے خاتون جنت کی ماں عائشہ، جنہوں اس مانن پہ آ رہے پھر کہے سبحان اللہ، اور تو ہے خاتون جنت کی ماں عائشہ، ذرا کہنا میرے نال نال، اور تو ہے خاتون جنت کی ماں عائشہ، تسی کہنے عائشہ، اور تو ہے خاتون جنت کی ماں عائشہ، جڑا ماں دا پتر ہے نا او بولے ذرا دوجا تکلیف نہ کرے، اوئے لوگ تے اس ماں نوں گالیاں کٹ دے حیا نہیں کر دے پے، بازار اندر بکواس کر دے، اوئے پٹ دے چھریاں مار دے حیا نہیں کر دے، صحابہ تے تبرہ بازی حق کر دے حیا نہیں کر دے، تو مسجد وچ بیٹھ کے امی عائشہ صدیقہ دا نام لین تو چک جانا ہے، شرم کر جانا ہے، ذرا تڑپ جا، اوئے تو ہے خاتون جنت کی ماں عائشہ، ذرا کونے مسجد اندر فضا اندر آواز دے رہی، اوئے تو ہے خاتون جنت کی ماں عائشہ، یزدانی سیڈی سینٹر دی طرفوں کیمرہ لگ گئے، میں چاہنا تو ہٹی آواز ریکارڈ ہو جائے، پوری دنیا چل جائے، امی عائشہ دی عظمت دا پرچم لہرا جائے، او تو ہے خاتون جنت کی ماں عائشہ، کوئی دنیا میں تجھ سا کہاں عائشہ، بولنا کوئی دنیا میں تجھ سا کہاں عائشہ، تیری پاک پاکیزگی اور تقدیس کا، ادھر تک میرے والا، تیری پاکیزگی اور تقدیس کا ہے گواہ خالق دو جہاں عائشہ، ہے گواہ خالق دو جہاں عائشہ، رب نے قرآن کڑیاں والے پلے بن کے لے جا، اہل بیت دی شان عظمت دل و دماغ دیاں تختیاں تے منقش کر کے لے جا، رب نے قرآن میں خود بتایا ہمیں، رب نے قرآن میں، تڑپ جائی، رب نے قرآن میں خود بتایا ہمیں، ہم سبھی مومنوں کی ہے ماں عائشہ، پھر کہو سبحان اللہ، ہم سبھی مومنوں کی ہے ماں عائشہ، بولا ہم سبھی مومنوں کی ہے ماں عائشہ، اور تو ہے خاتون جنت کی ماں عائشہ، حدیث سن لے ذرا، اما جی عائشہ صدیقہ،
طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے او لوگ جڑے آندے نے عائشہ تے علی دی بڑی لڑائی سی او ماں پتر دیاں لڑائیاں نہ سنایا کر پیار دیاں گلاں کریا کر محبت دیاں گلاں کریا کر محبت دیاں باتاں سنایا کر اے ویکھ لے امی عائشہ صدیقہ اپنے پتر علی دی عظمتاں بھی بیان کر دی ہے اپنے پتر علی دی شاناں بھی بیان کر دی ہے امی جی فرماندیاں نے ایک دن صبح صبح دا ٹائم ہے صبح صبح سویرے سویرے دمی دمی آقا علیہ السلام نکلے مدینے دی گلی اندر کتھے نکلے اللہ تونوں لے جائے جی کردا جے سارے دا اللہ تونوں لے جائے بار بار لے جائے اچھی آخو آمین بھائی ایڈی ہولی آم دے کسے پھاٹک نہیں لگنا اچھی آخو آمین اللہ سارے نو لے جا تے ایسے مہینے لے جا میں پتہ تانو کیوں بار بار نہ آمین کہو جمعے اندر ایک کڑی ہوندی ہے جنہیں اندر اللہ تعالیٰ دعا قبول کر لیندے رہے تے میں جانا بھی کسے دی آمین اللہ قبول کر لے اللہ سارے نو مکہ مدینے لے جائے امی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالیٰ نے فرماندیاں نے صبح صبح دا ٹائم ہے آقا علیہ السلام نکلے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے جسم مبارک تے اک چادر ہے جیدیاں سیاہ لکیراں نے سیاہ لکیراں والی چادر میرے مصطفیٰ دے بدن مبارک تے وے تے ایدرو جناب حسن آ گئے کہو سبحان اللہ پھر کہو سبحان اللہ جناب حسن آ گئے میرے آقا علیہ السلام دے نال ثم جاء حسن بن علی ثم جاء حسن بن علی فادغلو حسن بن علی آ کے میرے مصطفیٰ دے نال چتر وچ داخل ہو گئے میرے نبی نے حسن نو اپنے نال چادر وچ داخل کر لیا تھوڑی دیر گزری تے ایدروں میرے مولا حسین بھی آ گئے رضی اللہ تعالی ان میرے پیارے حسین میرے آقا دے نال چادر مبارک وچ داخل ہو گئے تھوڑی دیر اجے چند لمحے ہی گزرے نے تے ایدروں سیدہ فاطمہ الزہرا بھی آ گئیاں آخو رضی اللہ تعالی عنہا فادخلہا میرے نبی نے فاطمہ نو بھی اپنے نال چادر وچ داخل کر لیا تے گل سنے کھڑیاں والیا ایویں جنگا نہ سنایا کر ایویں لڑائیاں نہ سنایا کر ایویں اختلاف نہ سنایا کر ایویں نہ کیا کر او لڑدے سن اے اللہ ذوالجلال دی قسم او لڑدے نہیں سن او تے آپس اندر پیار کردے سن کیوں جی کی کردے سن وہ تے آپس پیار کردے سن کتھے لکھے ہے اسے کہڑے کتھے لکھے ہے قرآن جی لکھے ہے قرآن سنا دے کیوں جی قرآن سنا دے قرآن جی لکھے ہے نا اللہ نے کی فرمایا اللہ تعالیٰ فرماتے ہیں محمد الرسول اللہ صلی اللہ علی وسلم میرا شیخ انعام اللہ بار بار میں نو آندا ہے میرے سید عبد الغنی شاہ صاحب رحمت اللہ علیہ کاموں کی والے جتھے لیٹے نے دعا کرو اللہ قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے میرا شیخ میں نو بار بار کہہ رہے ہیں سی حضرت شاہ صاحب دی طرح چھ قرآن پڑھے آجے میرے شاہ نے قرآن پڑھنا تے اللہ ذوالجلال دی قسمے پرندے ہاں رک رک کے سننا میرے سید نے پھر پڑھنا اللہ تعالیٰ فرماندے نے نون والقلم وما ایک باری پھر یار اللہ تعالیٰ فرماندے نے نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وإن لک لأجرا غیر ممنون وإن
تیرے تو میرے ماں باپ قربان آئے قرآن میرے تو تیرے تو میری جان قربان وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ تے پھر ترجمہ کرنا تے کہنا اوے چار چوہیرے پیاں سنا دے سنا دے اوے چار چوہیرے پیاں سونے دیا تمانی چار چوہیرے پیاں سونے دیا تمانی کھلا تے مٹا سو شہد کر دیتے تمانی اللہ لے آوے موقع میں قدم جا چمانی ہو جائے گو نگار اتے فضل غفار دا نام محمد والا صلی اللہ علیہ السلام تے کہنا اوے اندر ورفانا وعدہ کی تیرے مان میں اندر ورفانا وعدہ میرا ویر کاش پٹی اول فلاک کنونی چو آیا ہے دراتیان کرے آجے میرے سید نے کہنا اوے اندر ورفانا وعدہ کی تیرے مان میں نام تیرے دا کلمہ پڑھنے جہاں نبیاں تو وکھرا ہی شان پائے سلطان نے کر کر وچ پہنچے ویکھو اوے نام سرکار دا نام محمد والا صلی اللہ علیہ السلام تے اللہ نے کی فرمایا قرآن اندر اللہ تعالیٰ فرماندے نے محمد الرسول اللہ پھر کہو سبحان اللہ نال کہو صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ فرماندے نے محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا اگ قرآن آتا ہے اور لڑتے نہیں سن وہ آپ پسندر پیار کر دے سن کیوں جی آپ پسندر کی کر دے سن پیار کر دے سن تائیں تھی امی عائشہ صدیقہ اپنے پتر علی دا نام لے رہی ہیں امی جی فرما دیا نے تھوڑی دیر گزری سم جا علی علی المرتضی بھی آگئے نبی باغ نے جناب مولا علی نوی اپنے نال چادر اندر داخل فرما لیا میرے آقا نے نا چاراں نو داخل کر کے تے آقا پڑھ دینے سم کال انما یرید اللہ لیزیب آلکم آلکم الرجس آہل البی وَایُ تَحِرَكُمْ تَتْحِیرًا کیڑی کیڑی گل سنا اہلِ بیتی شان سے کیڑی کیڑی بات سنا پروانے ہو قرآن دے ہو حضرت زید بن ارکم کہو رضی اللہ تعالی انہو بیان کر دینے جگان دے پیر آمینہ دے لال پیارے پیغمبر جناب محمد اچھی اچھی جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا علیہ السلام نے ایک دن جناب مولا علی نو بلایا اچھی بولو کنو بلایا سارے بولو کنو بلایا اچھی بولو کنو بلایا نالے بھی غلط فہمی دور کر لو باپی جی علی رو مولا نہیں من دے کیوں نہیں من دے اے ویش میں تے کہہ رہے ہیں مولا علی اوہ میں کیوں نہ کہاں نبی پاک نے اپنی زبان چو آپ آکھے آئے آقا فرما دے لے من قلت مولا فعلی مولا
اللہم والے من والو و آدے من آدو. آقا فرماندے نے جدا میں مولا او دالی مولا, لیکن یار بیلی مولا دا من غلط کردے نے. مولا دا من مشکل کشا نہیں, مولا دا من حاجت روا نہیں, مولا دا من دوست. آقا فرماندے نے علماء نے ویسے مولا دے 41 مارے کتے لے, کنے مارے 41 مارے. آقا فرماندے نے جدا میں بیلی او دا علی بیلی, جدا میں سردار او دا علی سردار. او جڑا میرے نال پیار کردا ہے او علی نال پیار کرے. اگے آقا فرماندے نے اللہم وال من والو و آد من آدو. اللہ جڑا علی نال پیار کرے او دے نال تو وی پیار کر, جڑا علی نال دشمنی رکھے اللہ او دا تو دشمن بن جا. یہ کون کہہ رہے ہیں؟ محمد مصطفیٰ کہہ رہے ہیں صلی اللہ علیہ وسلم. مینوں انا نہیں من دے او میں تے انا جڑا اہل بیت نو نہیں نا مندا. کان کھول کے سنی ذرا, جڑا اہل بیت نو نہیں مندا میں اونوں وہابی نہیں مندا. اوے وہابی چھڑ کے جڑا اہل بیت نو نہیں مندا میں اونوں مسلمان ہی نہیں مندا. کیوں جی تسی میری بات اتفاق کردے ہو؟ جڑا اہل بیت نو نہ مننے او مسلمان. سارے بولو جڑا نبی دے اہل بیت نو نہ مننے ایماندار. او جڑا نبی دے مولا علی نو نہ مننے او مومن. اچھی بولو جڑا نبی دے مولا حسن نو نہ مننے ایماندار. جڑا نبی دے حسین نو نہ مننے او مومن. جڑا نبی دے فاطمہ نو نہ مننے او مسلمان ہو سکدا؟ دیکھ لے میرا پیار, دیکھ لے میری محبت, دیکھ لے میری عقیدت. میرے آقا علیہ السلام نے جناب علی نو بلایا, جناب فاطمہ نو بلایا, جناب حسن نو بلایا, جناب حسین نو بلایا. اینا چارا نو آقا بلا کے تے میرے آقا فرماندے نے انا حرق لمن حاربوں وسلم لمن سالمون. جامع ترمذی دی روایت میں مشکات وچ پڑھ کے آیا. آقا فرماندے نے جڑا انہاں نال محبت کرے گا میں انہاں نال پیار کراں گا, جڑا انہاں نال پیار کرے گا میں انہاں نال محبت کراں گا. آقا فرماندے نے جڑا انہاں نال لڑائی کرے گا میں محمد انہاں نال لڑائی کراں گا. صلی اللہ ہو پروانے او قرآن دے اگے چلو. آمینہ دے لال ساری کائنات سردار جگان دے پیر جناب محمد. اچھی بڑو جناب محمد صلی اللہ علیہ وسلم. میرے آقا ایک دن ممبر تے خطبہ دے رہنے مسجد نبوی ہے تے مسجد نبوی دا ممبر تے مصطفیٰ خطبہ دے رہنے. سامنے میرے مصطفیٰ دی نظر پئی تے دو بچے نے کدی ڈگ دے نے پھر اٹھ پیندے نے. لمیاں لمیاں نہ کمیزاں پہنیاں نے, کمیز پیرا تھلے آندی ہے. ڈگ دے نے تے پھر اٹھ پیندے نے, پھر ڈگ دے نے تے پھر اٹھ پیندے نے. کڑیاں والیاں جدوں میرے نبی نے اینا وال ویکھیا تے میرے مصطفیٰ نے خطبہ چھڑ دتا. میرے نبی نے منبر چھڑ دتا, منبر تو تھلے تشریف لے آئے. دونوں نو پکڑیا, ایک کون نے؟ ایک شہزادہ حسن ہے. دوسرا کون نے؟ شہزادہ حسین ہے. دوواں نو پکڑ کے انج اپنے سینے نال لگایا تے میرے آقا فرماندے نے اللہ نے قرآن وچ آکھیا ہے انما اموالکم واولادکم فتنہ. مال تے اولاد فتنہ ہے. اے میرے صحابہ میرے بیٹیاں نو تکلیف پہنچی ہے, میرے کولو برداشت نہیں ہویا, میں منبر تو اتریا, میں خطبہ چھڈ دتا. میرے نبی نے انہاں دوواں نو اپنے سامنے بٹھا لیا. کون حسن کون حسین؟ صدقے تے قربان جاواں آمینہ دلال پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم.
ایک دن میرے آقا جگہ دے پیر علیہ الصلوۃ والسلام سیدہ فاطمہ دے گھر تشریف لے آئے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے پوچھیا میرے لال کتھے نے، میرے نواسے کتھے نے، میرے پتر حسن دے حسین کتھے نے؟ میرے آقا علیہ الصلوۃ والسلام دے کول دوواں نواسیاں نوں لیاندا گیا، بھوک نے بڑا ستایا، پیاس بڑی لگی ہے، تے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے اپنے ایک پھول نو پکڑیا، اپنے ایک شہزادے نو پکڑیا، میرے آقا نے اپنی زبان اپنے منہ مبارک وچوں کڈھ کے جناب حسن دے منہ وچ پا دتی، سبحان چوس تیرا پیارے حسن میرے مصطفیٰ دی، تھوڑی دیر گزری نا جدو سراب ہو گئے جناب حسین نو پکڑیا، پھر جناب حسین نے میرے آقا دی زبان چوسی، صدقے جاواں کون حسن کیڑی کیڑی گل سناواں، کیڑی کیڑی مصطفیٰ دی حدیث سناواں، کون حسن کون حسین جنہاں دے بارے میرے آقا فرماندے نے سیدہ شباب اہل الجنہ، اللہ نے دوواں نو جنتی نوجواناں دا سردار بنا دتا ہے، کون حسن کون حسین؟ او کیا حسن حسین دیا شان، پھر کہو سبحان اللہ، کیا حسن حسین دیا شان، کیا حسن حسین دیا شان، سارا جگ ہے جنان دا پروانہ، سارا دیا کھیاں دا نور تو میں حیدر دے جگر تے پارے نے اصحاب نبی دے، آخو آخو اصحاب نبی دے پیارے نے، تے گل سننا کی شان دسا امی عائشہ دی، کی شان دسا امی عائشہ دی، جدی شان دے وچ قرآن آیا، او کی شان دسا امی عائشہ دی، جدی شان دے وچ قرآن آیا، جدے تر اقدس تے چل چل کے جبریل وی کرن سلام آیا، جدے در اقدس تے چل چل کے جبریل وی کرن سلام آیا، او تے بیٹی پاک سیتی او دے شور نبی سہارے نے اصحاب نبی دے پیارے نے، پروانے او قرآن دے او نبی پاک دے اہل بیت تے صحابہ او تے آپس پیار کردے سن، او تے آپس محبت کردے سن، آ تینوں آخر تے تھوڑی جی چرکی سنا دے کربلا دی، صدقے جاواں قربان جاواں میدان کربلا اے، تے میرا پیارا حسین آخو رضی اللہ تعالی، اچھی آخو رضی اللہ تعالی، کون حسین؟ نبی دا پھول حسین، آخو سبحان اللہ، کون حسین؟ نبی دے دل دا چین حسین، کون حسین؟ جنتی نوجواناں دا سردار حسین، اوئے کون حسین؟ نبی دی خوشبو حسین، کون حسین؟ نبی دی بچپن اندر زبان چوسن والا حسین، اوئے کون حسین؟ میرے سر تا تاج حسین، کون حسین؟ جو جوان بیٹے کی میت پر نہ رویا وہ حسین، جو جوان بیٹے کی میت پر نہ رویا وہ حسین، جس نے سب کچھ کھو کے بھی کچھ نہ کھویا وہ حسین، جو دہکتی آگ کے شولوں پہ رویا وہ حسین، میرا پیارا حسین میدان کربلا اے ویکھیا کتے بھتیجیاں دیاں لاشاں نے، اے صدقے جاواں بھتیجا
قاسم شہید کر دیتا گیا ہے، پتر علی اکبر بھی شہید کر دیتا گیا ہے، ننا 6 مہینے دا علی اصغر بھی شہید کر دیتا گیا ہے، آ ویکھ لے برا شہید کر دیتے گئے نے، پتیجے شہید کر دیتے گئے نے، سارا خاندان لٹیا پٹیا گیا ہے، 70 لاشیں پے نے، کلا رہ گیا میرا امام، تنو تنہا رہ گیا میرا حسین، کلا رہ گیا میرا امام حضرت حسین، آنکھو رضی اللہ تعالیٰ نو میرے پیارے حسین، خیمیاں میں چند نے اثر دا ویلا جے، اثر دی نماز ٹائم اے او ٹائم جس دن تو چھریاں مارنا، او ٹائم جڑے ٹائم تے تو پٹنا، او ٹائم جس ٹائم تے صحابہ نو گالیاں کڈنا، او ٹائم جس ٹائم تے نبی دے صدیق تے تبرے کرنا، او ٹائم جس ٹائم تے نبی دے عمر نو گالیاں کڈنا، او ٹائم جس ٹائم تے نبی دے عثمان نو گالیاں کڈنا، او ٹائم ظالما جس ٹائم تے نبی دے سالے معاویہ تے بکواس کرنا، اثر دا ٹائم جس ٹائم تو بازار وچ آ کے نبی دے یاراں تے بکواس کرنا، اے ویکھ لے میرا پیارا حسین، اثر دا ٹائم تے خیمیاں وچ آ گئے، آ کے اپنی بیوی نو مل دے نے، شہر بانو نو حوصلہ دیندے نے، تسلی دیندے نے، تے بھن کول جاندے نے، سیدہ زینب دے سر تے دستے شفقت رکھدے نے، تے نال آندے نے، نہیں میری ہمشیر زینب، میں اللہ دے رستے اندر شہید ہو جانا، میں تے رب دے رستے اندر کٹ جانا، خبردار میری لاش تے وین نہ پائی، میری لاش تے جزا فضا نہ کری، ماتم نہ کری، اپنے کپڑے نہ پھاڑی، اپنے گریبان چاک نہ کری، اپنے منہ تے چپیٹا نہ ماری، میرے پیارے حسین وصیت کر دے کر دے، میدان در آ جاندے نے، اثر دا ویلا جے تے میرا امام کلا ہی لڑن لگ پیا، اوے صدکے جاواں کھڑیاں والیا، ایک زخم لگیا میرا امام نہیں ڈگیا، 2 زخم لگے میرا حسین نہیں ڈگیا، 5 زخم لگے میرا حسین نہیں جے ڈگیا، اوے لوکو 10 زخم لگے میرا حسین نہیں ڈگیا، 15 زخم لگے میرا حسین نہیں ڈگیا، 20 زخم لگے میرا حسین نہیں ڈگیا، 25-30 زخم لگے میرا امام نہیں ڈگیا، اوے یارو دنیا والیو 32 زخم تیراں دے تے 34 زخم نیزیاں دے، کتے تلواراں دے زخم نے، کتے نیزیاں دے زخم نے، تے میرا حسین ڈگیا نہیں، آنکھو حسین ڈگیا، بولو حسین ڈگیا، حوصلہ ہارے، اثر دی نماز نیت لیندے نے، اللہ اکبر، کیڑی نماز ہے، سارے بولو کیڑی نماز ہے، دعوے تے بڑے کرنے اہل بیت نے محبت دے، دعوے تے بڑے کرنے اہل بیت نے پیار دے، نماز نہیں پڑھنی، پیرا آخیا جی نماز نہ پڑھیا جے کوئی ضرورت، اے ویکھ لے میرے پیارے حسین آخری ٹائم تے بھی نماز پڑھ رہے نے، میرے فاروق نے آخری ٹائم تے نماز نہیں چھٹی، میرے حسین نے آخری ٹائم تے نماز نہیں چھٹی، تے ملنگا کدی نہیں چکھی، نماز نیت لیندے نے، ایک ظالم آیا، ایک شکی آیا، ایک بدبخت آیا، تلوار دے نال میرے حسین تے وار کردے، میرے امام دا گلا کٹ جاندے، میرے پیارے حسین شہید ہو گئے، آخو انا للہ، آخو نا انا للہ و انا الیہ راجعون، بہن زینب پار آئی
سارا میدان لاشیاں نال لتے ہے کتے پتیجے دیاں لاشاں نے کتے پیراں دیاں لاشاں نے کتے پتراں دیاں لاشاں نے کتے ویر حسین دی لاش ہے بڈیاں والے او اج پاکستان اندر کسے کرو اللہ نہ کرے اللہ نہ کرے سو واری اللہ نہ کرے دو جنازے اٹھن انہاں دے گھر اندر قیامت سورا قائم ہو جاندی ہے اے پچھلے سالاں دے اندر سائی وال دے اندر ایک کرو پنج جنازے اٹھے کتو سات جنازے اٹھے اوے ویکھ لے میرے پیارے حسین دے کرو پیاقت وقت 72 لاشیں پینے 72 جنازے نے سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہ نے ویکھیا 72 لاشیں پینے تے سیدہ زینب نے جدا فضا نے کیتا انشاءاللہ ویر نہ وچھڑا پہنا دے انشاءاللہ ویر نہ وچھڑا پہنا دے تے نہ ہون مانیا پیدا جنا پہنا دے ویر نہ ہوواں اوناں کی دنیا تو لینا اے شمر سارے سر کٹواندا ہے ابن زیاد کول پیش کردا ہے سارے سر کٹوا کے ابن زیاد دے سامنے پیش کردا ہے کڑیاں والیا دھیان کرنے ذرا ابن زیاد دے سامنے جدوں میرے امام دا سر آیا جدوں میرے حسین دا سر مبارک آیا اس ظالم دے اگے میرے حسین دا سر مبارک ایک تھال وچ پیا ہے اے ظالم دے ہاتھ وچ سوٹی ہے ہاتھ وچ چھڑی ہے تے میرے حسین دے پلاں تے سوٹیاں مار دے ابن زیاد تے کروڑ لعنت سارے آنکھو ابن زیاد تے کروڑ اے اچھی بولو ابن زیاد تے کروڑ سارے نہیں بولو ابن زیاد تے کروڑ اور جڑا میرے حسین دے پلاں تے سوٹیاں مار دے اس بدبخت تے کروڑ میرے حسین نو سوٹیاں مار دے کول ایک نبی دا صحابی ہے حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ بڈا صحابی ہے اتنی طاقت نہیں کہ اس ظالم نال لڑ سکن فرماندے نے اوئے پت پختی اپنے زیاد اوناں پلاں تے سوٹیاں مارنا جنہاں نوں آمیرا دا لال چمدا رہیا ہے اوناں پلاں تے سوٹیاں مارنا اوناں پلاں تے چھڑیاں مارنا او جنہاں نوں محمد مصطفیٰ بوسے دیندے رہن صلی اللہ علیہ وسلم حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ نے انہی گل کیتی نا تے اے پچھے ہٹ جاندا ہے تے مورخین نے لکھیا ہے کہ بدبخت جدو ابن زیاد مرے ہے ایدی چار پائی کوفے تے چوک اندر پئی ہے تے اچانک شور پی جاندا ہے سپ آ گیا سپ آ گیا شور پی گیا لوگ دی چار پائی چڑھ کے نس گئے بھج گئے سب چڑھیا دی چار پائی تے ایدی میت تے چڑھ جاندے ہیں اوے کڑیاں والیا اے دے لہنے پیتنا دشمنی کرن دا انجام رب نے دنیا تے دے دیتا ہے سب چار پائی تے چڑھ جاندے ہیں ایدی میت تے چڑھ جاندے ہیں اوتھے ڈنگ مار دے جتے ظالم میرے حسین نو سوٹیاں مار پتا لگا جڑا اہل پیتا دشمن رب دنیا تے سلیم کر دیتے پیار کریا کر اہل بیت نال محبت کریا کر اہل بیت نال اوئے محبت کریا کر نبی دے گھر والیاں نال نبی دے حسین نال محبت کر لے نبی دے حسن نال محبت کر لے اوئے کون حسن کون حسین سکتی گل جاواں آخری گل سن لو تے گل مکا دئیے کون حسین صدقے جاواں قربان جاواں ہویا تے بن زیاد ناکام حسین کامیاب ہو گیا سبحان اللہ
جدو ٹل پئی دسویں دشا میں حسین کامیاب ہو گیا ہویا تے اپنے زیاد ناکام حسین کامیاب ہو گیا جدو ٹل پئی دسویں دشا میں حسین کامیاب ہو گیا اے بیٹا اے پاک نواسا آقا دا اے پاک نواسا آقا دا بیٹا حیدر دا چن زارا دا بیٹا حیدر دا چن زارا دا پیوے جڑا پیندا رہیا او جڑا پیندا رہیا سبراں دے جامے حسین کامیاب ہو گیا ہویا تے اپنے زیاد ناکام حسین کامیاب ہو گیا ہویا تے اپنے زیاد ناکام حسین کامیاب ہو گیا پتی آ گئی ہے آخری گل سن میں ذرا کون حسین نبی دا پھول حسین کون حسین جنتی نوجوانا دا سردار حسین اوئے کون حسین میرے دل دی ٹھنڈک حسین کون حسین میرے سر دا تاج حسین آخری پیغام سن ذرا کون حسین اوئے سین دین دے قرار دین دے اور نا حسین دا سینہ تار دین دے جدا ڈرے ڈر کے سبحان اللہ اور جنوں پاک حسین پیار دونوں چکے کہے سبحان اللہ واہ اوئے چین دین دے قرار دین دے بھائی نا حسین دا سینا ڈار دین دے جی تھی کہنا ڈار دینا جا حسین ہی ہوگا نا کہ ان شاء اللہ میں دمیت بن پوچھ رہا سی جی تا یزید کے بارے کی خیال ہے میرا یزید کے بارے کی خیال ہے وہ میں کی جانتا یزید رو میری محبت حسین ہے میرا پیار حسین ہے میری عقیدت حسین ہے میری اکھاں دی ٹھنڈک حسین ہے اور کون حسین ہے حسین رضی اللہ عنہ دی جتی دی خاک ہوئے میں سرما بنا لوا میری محبت حسین نہ رہے میرا پیار حسین نہ رہے میں کسے یزید یزید نہیں چاہتا محبت کرنے ذرا پیار کرنا ہے جڑا حسین والا ہے وہ کون دا انشاءاللہ وہ حسین دے دے قرار دے دے بھائی نا حسین دا سینا اسی جگہ تار دیتا ہے اور نا حسین دا سینا تار دیتا ہے اوہ نا نا کتے آتن چیتا سو رب دی بہنی گوس دیتا شوا جو ساگے شوا جو ساگے بک اتار دین دے بھائی نا حسین دا سینا ڈار دین دے کون حسین ہے ذرا اینڈ تو تم ہی چک کے نے سبحان اللہ ساڈا کیتا تیمان حسین کربن وچ پڑیا پورا دے حسین کربل وچ پڑھیا قرآن نے شمرے کو پچھاڑ دے دے بھائی نا حسین دا سیدھا ڈار دین دے وی نبا یرید اللہ یزید بالکم الکم یرید سہلن بیتی وایو تر کن تطیرا اللہ پیارے حسین تیرا محبت نصیب فرمائے اللہ انہاں دی قبر کروڑا رحمت نازل فرمائے سادن تو کے ملا کو مان سلام علی بادشاہ کو فرمائے شدا کلا اولادی یلاسین وصدا کر رسول نبی الکریم ونحو ونا ذلك من الشاهدين والشاكرين ونفيد لله رب العالمين.